अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। इन्नल हम्दलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना वमिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु वमन युद्लिल फला हादिय लहु वअशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु वअशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अरसलहु बिलहक्कि बशीरन व नज़ीरन व सिराजन मुनीरन बैन यदैस्साअ फमन युतिइल्लाह व रसूलहु फ़क़द रशद वहतदा वमन यअसिल्लाह व रसूलहु फ़क़द ज़ल्ल व गवा फ़इन्नहु ला यज़ुर्रु इल्ला नफ़्सहु वला यज़ुर्रुल्लाह शैअन नस्अलुल्लाह रब्बना अन यजअलना मिम्मन युतीउहु व युतीउ रसूलहु व यत्तबिउ रिज़वानहु व यज्तनिबु सख़तहु फ़इन्नमा नहनु बिही वलह अम्मा बअदु फ़इन्न ख़ैरल हदीसी किताबुल्लाह व ख़ैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्ल मुहदसतिन बिदअह व कुल्ल बिदअतिन ज़लालतिन व कुल्ल ज़लालतिन फिन्नार। या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह हक़्क़ तुक़ातिही वला तमूतुन्न इल्ला व अंतुम मुस्लिमून। या अय्युहन्नासुत्तक़ू रब्बकुमुल्लज़ी ख़लक़कुम मिन नफ़्सिन वाहिदा वख़लक़ मिन्हा ज़ौजहा वबस्स मिन्हुमा रिजालन कसीरन वनिसाअ वत्तक़ुल्लाहल्लज़ी तसाअलून बिही वल अर्हाम इन्नल्लाह कान अलैकुम रक़ीबा। या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह वक़ूलू क़ौलन सदीदा फ़अऊज़ु बिल्लाहिस्समीइल अलीम मिनश्शैतानिर्रजीम मिन हम्ज़िही व नफ़्ख़िही व नफ़्सिही। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वसारिऊ इला मग़फ़िरतिन मिन रब्बिकुम व जन्नतिन अर्ज़ुहस्समावातु वल अर्ज़ उइद्दत लिल मुत्तक़ीन। तमाम किस्म दी तारीफ़ात, तमहीदात, तमजीदात, किबरियाई, बड़ाई, यकताई, तन्हाई, शहनशाही
اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سید الاولین والآخرین، امام الحرمین، امام القبلتین، جد الحسن والحسین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے ہے۔ محترم سامعین، اللہ رب العزت اپنے پاک کلام دے اندر فرماندے نے وَمِن كُلِّ شَيْءٍ خَلَقْنَا زَوْجَيْنِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ، فرمایا اسی ہر چیز دا جوڑا پیدا کیتا ہے، ہر چیز نو ڈبل پیدا کیتا ہے۔ فرمایا یہ مثال اسی اس لیے بیان کیتی ہے تاکہ تسی نصیحت حاصل کرو، تاکہ تسی اس مثال نو سمجھو۔ دن بنایا، اس دے مقابلے دے اندر رات بنائی، آسمان بنایا، اس دے مقابلے دے اندر زمین بنائی، مرد بنایا، اس دے مقابلے دے اندر عورت بنائی، تاریکی بنائی، اس دے مقابلے دے اندر روشنی بنائی، زندگی بنائی، اس دے مقابلے دے اندر موت بنائی۔ جتھے اللہ رب العزت نے مٹھیاں چیزاں پیدا کیتیاں، اتھے کڑویاں چیزاں بھی پیدا کیتیاں۔ فرمایا اسی طرح اللہ رب العزت نے جہنم بنائی ہے تے اس دے مقابلے دے اندر اللہ رب العزت نے جنت بنائی ہے۔ اور اے جنت نو اوہی انسان ماندا ہے جڑا اپنی عقل تے نہیں چلدا، لوجک تے نہیں چلدا، ہر چیز دے اندر اے نہیں کہندا عقل نہیں مانتی، عقل نہیں مانتی، اللہ ہے اے خود ہی دھماکہ ہویا، اے خود ہی آسمان زمین بنیا، خود ہی انسان بن گیا۔ پہلو انسان بندر سیا، پھر اس نے ارتقاء کیتا، پھر انسان بن گیا، پھر انسان اگے کچھ اور بھی بن جانا چاہیے۔ خیر مختلف طرح دے نظریات نے، افکار نے لوگاں نو گمراہ کرن دے طریقے نے۔ اللہ رب العزت فرماندے نے انسان اس تخلیق تے غور کر کہ اگر کوئی گاڑی بھی بندے نے بنانی ہوئے نا، او دے اندر پٹرول نہ چلا پاؤ تے گاڑی نہیں چل دی۔ فرمایا اتنی بڑی کائنات، سورج، چاند، ستارے، دن رات دا نظام، تخلیق شدہ سارا نظام، کریٹ کیتا ہوا سارا نظام۔ فرمایا سورج اپنے وقت تے نکلدا ہے، اپنے وقت تے غروب ہوندا ہے، ایدہ کوئی بل نہیں، انہوں کوئی بنان والا نہیں، ایدہ کوئی خرچہ نہیں، ایدے پیچھے کوئی ذات موجود نہیں، گاڑی بھی خود چلانی پیندی ہے تے سورج اپنے ٹائم تے نکلدا، اپنے ٹائم تے غروب ہوندا، چند رات نو نکلدا، صبح نو نہیں نکلدا۔ فرمایا اس دے اندر تہاڈے واسطے بہت بڑی عبرت ہے، نصیحت ہے عقل والو۔ خیر میرا موضوع ہے جنت، جنت دے حوالے دے نال کچھ میں گزارشاں تہاڈے سامنے پیش کرنیاں نے۔ جیڑا بندہ دنیا تے رہ کے دنیا واسطے جیندا ہے، جس بندے نو دنیا دا نشہ لگ جائے، اس دے ذہن دے اندر جنت دا تصور جڑا ہے دور دور تک نہیں آندا، اور دنیا دے وچ اگے تو اگے نکلدا جاندا ہے۔ اللہ والا بندہ جڑا انہوں دنیا دا نشہ نہیں ہوندا، دنیا دیاں چیزاں ویکھ کے، خوبصورت حسین مناظر ویکھ کے اس دیاں رالاں نہیں وگدیاں، دنیا دی کسے چیز تو محرومی تے اداس نہیں ہوندا، اس نو اپنے دل و دماغ تے مسلط نہیں کردا۔ اے مومن بندے دی نشانی ہے، جدوں بھی انہوں تکلیف آندی ہے، پریشانی آندی ہے، صبر کردا ہے اور اللہ دی رضا، اس دی جنت دی امید رکھدا ہے، اللہ دی رضا دی امید رکھدا ہے۔ جنت کیڑی جنت ہے؟ فرمایا وہ جنت جس دیاں نعمتاں بہاراں تے پھل ہمیشہ ہمیش لئی نے، ابد العباد نے، کدی نہ ختم ہونے والی نعمتاں اللہ رب العزت نوازے گا۔ او جنت فرمایا جس دی چڑائی آسمان و زمین دی وسعت دے برابر ہے، اللہ اکبر اللہ۔ او جنت فرمایا جس دی اندر نہ بھوکھی لگے گی نہ پیاس ہی محسوس ہوئے گی۔ او جنت فرمایا جنتی آدمی سونے دے کنگن پہنے، سبز ریشم دے لباس پہنے، تکیاں تے ریشم دے تکیاں تے ٹیک لگائے، آمنے سامنے بیٹھے گلاں کر دے ہونگے، باتاں کر دے ہونگے۔
او جنت فرمایا اگر جنتی آدمی اس دنیا تے نظر ڈال دے سونے دا کنگن پہنے فرمایا سورج دی روشنی اس دا نور اس طرح ختم کر دے گا جس طرح سورج دا وجود تاریاں دی روشنی ختم کر دیندہ ہے او جنت فرمایا جس دی اندر جنتیاں نو خصوصی طور تے شراب پلائی جائے گی ایسی شراب نہیں فرمایا لا فیہا غول ولا ہم عنہا ینزفون فرمایا ایسی شراب نہیں کہ انسان دا دماغ خراب کر دے انسان بےہودہ باتاں غلط حرکات شروع کر دے او جنت فرمایا جنتی عورتاں دی صفت بیان کی تھی فرمایا جنتی عورتاں ہیریاں تے موتیاں دی طرح چمکن والیاں خوبصورت خوبرو نوجوان ہم عمر شرمیلی نگاہ والیاں شرم و حیا دیاں پہ کر حور مقصورات فی الخیام فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ اللہ رب العزت بیوی عطا کرے گا او جنت فرمایا جس دے اندر نہ بیماری ہے نہ بڑھاپا ہے نہ موت ہی آئے گی او جنت فرمایا اگر جنتی حور جڑی ہے اس دنیا تے نظر ڈال دے مشرق و مغرب دے درمیان ہر چیز روشن کر دے ساری فضانوں خلانوں معطر کر دے او جنت فرمایا جس دے اندر ایک کمان دے برابر ایک قدم دے برابر جگہ دنیا پر دیا نعمتہ تو بہتر ہے او جنت فرمایا جس دے پھل دا ایک خوشہ دنیا آسمان دیا تمام مخلوقات کھا لین پھر بھی وہ خوشہ ختم نہ ہوئے اللہ اکبر اللہ او جنت فرمایا اگر جنت دے ایک درخت دا سایہ اتنا طویل ہے ترمذی دی روایت ہے فرمایا ایک آدمی 100 سال مسلسل سفر کر رہے پھر بھی اس درخت دا سایہ ختم نہیں ہوئے گا او جنت فرمایا جس دے محلات سونے تے چاندی دی اٹا دے بنے ہوئے تے اس نو لگن والا گارا سیمٹ مسالہ پتھرہ دا کٹیا ہویا نہیں بلکہ فرمایا کستوری دی خوشبو دا گارا لگایا گیا ہے اور اس دے سنگریزے چھوٹے چھوٹے کینکر فرمایا موتی دے یقوت دے ہونگے اور اس دی مٹی جیڑی ہے زعفران ساڑھے وچ تو کئیاں نے ویکھی بھی نہیں زعفران صحیح طرح فرمایا زعفران دی مٹی ہوئے گی زعفران دی خوشبو پیش کرے گی کتنی سونی جنت ہے پھر سانو بھی جنت دی طلب کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے ایک مومن بندہ جس دا یقین ہے او دا ایمان بالغیب ہے کہ اللہ نے جو بتلایا حق کے سچے پکے لا شک لا ریب بے عیب اس دا یقین ہے پھر اس نے دی طلب کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے یقیناً کرنی چاہیے اور جنت دے بارے اللہ دا قرآن کی بیان کردہ آئیے ذرا نقشہ قرآن دے وچوں پھر نبی دے فرمان وچوں تو ہاڑے سامنے بیان کراں اللہ اکبر اللہ غور کر دے جانا فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ اللہ اکبر اللہ فرمایا دوڑ لگاؤ مقابلہ کرو جت لگاؤ نہ کس چیز دے اندر مال و دولت کمان دے اندر نہیں گھر بنان دے اندر نہیں کوٹھیاں بنان دے اندر نہیں گاڑیاں لین دے اندر نہیں دنیا دیاں سہولیات حاصل کرن دے اندر نہیں کس میدان دے اندر دوڑ لگانی ہے فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ اللہ اکبر اللہ فرمایا دوڑ لگاؤ اللہ دی بخشش دی جانب دوڑ لگاؤ اللہ دی نوازش دی جانب دوڑ لگاؤ اللہ دی جنت دی جانب جس دی چوڑائی فرمایا آسمان و زمین دی وسعت دے برابر کنہ واسطے جنت بنائی گئی ہے فرمایا اعدت للمتقین اس جنت میں متقین واسطے تیار
کیتی اے جنت میں متقین واسطے بنائی تے متقین کون لوگ نے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ اللہ اکبر۔ اللہ متقین کون نے؟ اللہ والے کون نے؟ پرہیزگار کون نے؟ حرام تو بچن والے، حلال دے قریب آن والے، حرام دا ارتکاب نہیں کرن والے کون نے؟ فرمایا الذین یؤمنون بالغیب، فرمایا بن دیکھے جیڑی چیز اللہ نے کہہ دیتی ہے اس تے ایمان رکھن والے متقین نے۔ اور کیڑے متقین نے؟ نماز مستقل مداومت دے نال ہمیشہ فرض نماز ادا کرنے والے متقین نے۔ اور کون متقین نے؟ فرمایا صدقہ خیرات کرنے والے متقین نے۔ انہاں دا یقین ہے اللہ دی ذات دین والی ہے، اللہ دی ذات لین والی ہے۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ اور کیڑے متقین دی صفات نے؟ فرمایا انہاں دا ایمان ہے فرشتے نو اتردا نہیں ویکھیا، فرشتے نو نہیں ویکھیا، بلکہ تے اسی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ہی نہیں ویکھیا، لیکن ساڈا ایمان ہے فرشتہ کتاب لے کے وحی لے کر کے نبی تے آیا۔ متقین دی صفات دے اندر شامل ہے انہاں دا یقین ہے ایک کتاب اللہ دی طرفوں آئی ہے، اور انہاں دا اے بھی یقین ہے انہاں تو پہلیاں کتاباں بھی اللہ دی طرفوں نازل شدہ نے۔ اور متقین دیاں کی صفات نے جڑی میں آیا مبارکہ تلاوت کی تھی، اعدت للمتقین، متقین واسطے جنت بنائی گئی۔ متقین کون نے؟ فرمایا الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس۔ فرمایا متقین دی صفات کی نے؟ فرمایا خوشی ہوئے، غمی ہوئے، تنگی ہوئے، آسانی ہوئے، ہر حالت دے اندر خرچ کرنے والے نے، ہر حالت دے اندر مال و دولت نو رب دے دین تے نچھاور کرنے والے متقین نے۔ اور فرمایا اپنے غصے نو پی جان والے، والکاظمین الغیظ، غصہ آندہ ہے تے ایٹ دا جواب پتھر دے نال نہیں دین دے، فرمایا غصہ آندہ ہے غصہ پی جان دینے۔ والکاظمین الغیظ والعافین عن الناس، اگر کسی کو کوئی غلطی ہو جاندی ہے تے غلطی نو معاف کر دین دینے متقین لوگ۔ فرمایا اور کیڑی صفات نے؟ والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا ذنوبہم۔ مومنین اگر انہاں کو بے حیائی دا کم ہو جائے، کوئی گناہ ہو جائے، کوئی برا کم ہو جائے جے تو اللہ نے منع کیتا ہے، فرمایا مسلسل پھر اتے اصرار نہیں کر دے، بار بار نہیں کر دے، بلکہ اپنے گناہ تے پشیمان ہم دینے، اللہ دے سامنے متھے نو ٹیک دینے، اللہ دے سامنے خط اٹھا کے اپنے گناہ وادی معافی منگن والے متقین نے۔ اللہ اکبر۔ اللہ نے جنت انہاں واسطے بنائیے، اے لوگ نے جنت دے مستحق لوگ۔ اگر یقین ہے رب دی جنت ہے پھر اے صفات اپنانیاں بھی ضروری نے۔ آج ساڑھے اندر بدکاری کیوں عام ہوگی؟ مسلمان نام مسلمانہ والے کلمے دی شدائی نے، غلامی رسول میں موت بھی قبول ہے،
پھر بھی گناہ کری جاندا ہے، بدکاری کری جاندا ہے، پھر بھی زانی ہے، قاتل ہے، ظالم ہے، فراڈ کردا ہے، دھوکا کردا ہے، بے ایمانی کردا ہے، پھر بھی لوکاں نوں دھوکا دیندا ہے۔ مسلمان دا جڑا ہے بیڑا غرق کرن تے تریا ہویا ہے۔ اے متقین دی صفات نہیں، اے متقین دی علامتاں نہیں، اے جنت دے مستحقین جڑے نے انہاں دی علامتاں نہیں۔ مستحقین جڑے جنت دے فرمایا او جڑے نے غصہ پی جاندے نے، اگر مومن تے آوے غصہ نہیں کر دے، ویلا نہیں کر دے۔ اللہ دی جنت دے مستحق لوگ نے۔ اور جنت کیسی ہے، جنت دا نقشہ کچھ قرآن دے وچ میں تہاڈے سامنے پیش کرنا چاہنا۔ اللہ اکبر اللہ، کیسی جنت، جنتی جنت دے اندر چلے جان کے کی پروٹوکول ہوئے گا۔ ایتھے بندہ اگر کسی ٹھنڈے علاقے دے اندر جائے نا، پھر کوٹ شوٹ پہن دائے، گرم علاقے دے اندر جائے ہوری صاحب رکھ دائے، جتھے بارشاں ہو رہی ہون اوتے چھتری کوئی امبریلا اپنے نال رکھ دائے، اوتے دا حساب کتاب لگان دائے۔ اسی طرح جنت دے اندر جانا ہے نا، اللہ رب العزت جنت دے شان شیان جنت دے مطابق مومنان لباس پہنائے گا۔ کیسا لباس؟ سنیے اللہ دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَيُطَابَ يَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ إِذَا رَأَيْتَهُمْ حَسِبْتَهُمْ لُؤْلُؤًا منصورا وإذا رأيت ثم رأيت نعيما وملكا كبيرا عاليهم ثياب سندس خضر واستبرق وحلوا أساور من فضة وسقاهم ربهم شرابا طہورا۔ اللہ اکبر اللہ، کیسی جنت! فرمایا جنت دے اندر جنتیاں لوگانوں لباس ریشم دا پہنایا جائے گا، ہاتھ لایا تلکن والا لباس، ریشم دا لباس، خالص ریشم دا لباس پہنایا جائے گا۔ اور جنتیاں نو فرمایا سونے دے کنگن بھی پہنائے جان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن دا جتھوں تک پانی جاندا ہے وضو دا پانی جاندا ہے، فرمایا اوتھے تک مومنین نو کڑے پہنائے جان گے، سونے دے کنگن پہنائے جان گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس کنگن دے اندر لگیا ہویا ایک موتی دنیا پر دیا تمام قیمتاں تو، دنیا پر دیا تمام دولتاں تو قیمتی